میں دعوت دیساں جناب محمد یوسف جوزی صاحب۔ جناب محمد یوسف جوزی صاحب۔ ساریاں دوستاں نوں السلام علیکم۔ اک لگدا اک لگدے دی قبر تے گیا، تے اوہنوں آہندا اے کہ کوئی حکم سناؤ آ جوزی نوں، کوئی حکم سناؤ آ جوزی نوں، اکا بالکل چپ کر گئے ہو۔ تاں میتھوں وکھریاں ہو کے لگدا اے ڈنگ چون نبھیندے پئے ہو۔ تے اوکھی اودن توں گزر غریب دی اے، تساں جدن دے اوڈھر ٹھہے ہو۔ او جے نور نگاہیں دا سمجھدے ہو، خواب ہی دسنوں رہے ہو۔ ہن قبر والے دوست دی تعظیم ویکھنی اے کہ جداں جیندیاں بول کے نہ راضی، جداں جیندیاں بول کے نہ راضی، نت قبر تے آون چھڈ دے۔ اوئے اگے سہ تکلیفاں دتیاں نی، توڑے ہن تڑپاون چھڈ دے۔ تے بے فائدہ ای جوزی اکھیاں نوں ہن روز رواون چھڈ دے۔ او میتھوں ساتھ تے یار اپڑیندا نہیں، کوکاں مار بلاون چھڈ دے۔ اور فرد دا نام معاشرہ بندا اے، کدی دوش نہ دئیے ٹھگ نوں۔ فرد دے نال معاشرہ بندا اے، کدی دوش نہ دئیے ٹھگ نوں۔ ایہہ ساڑ چھوڑیسی، ہتھ نہ لائیں کدی بخت پرائے دی اگ نوں۔ تے جوزی قطعاً وسا کے نہ ٹھگیے، اونج بے شک پئے ٹھگو، کہ جوزی قطعاً وسا کے نہ ٹھگیے اس کملے بھولے جگ نوں۔ او لج سنگت دی رکھیے مردیاں تائیں، کدی داغ نہیں لگدا پگ نوں۔ چک مٹھاں آلیو اور نسٹ یونیورسٹی دی نذر دوہڑا کہ میتھوں کنڈ نہ کر، بھائی یوسف گجر صاحب، کہ میتھوں کنڈ نہ کر شالا جند جیوی۔ میتھوں کنڈ نہ کر شالا جند جیوی، اویوں آسرا اجڑ گیاں دا۔ او دینہہ ڈھلیاں میتھوں ہتھ چھڑوا، بن سائیں نہیں ہور کنہاں دا۔ او جاندی وار تاں جوزی دس ونجو آ ناں اپنے خاص گراں دا۔ او کیویں سجن جڑیساں، واقف نہیں مجبور کٹانگیاں راں دا۔ تے ملک سکندر صاحب، کہ تیرا چوک چھڑا کے خوش وسنا ساڈے جگر لئی مرہم تے کوئی نہیں۔ او جویں سنگت نوں قسم لیک لوائی آ، رہیا جگ تے بھرم تے کوئی نہیں۔ تے سانوں مار توں تیر بٹکیاں دے، گلہ کردا ایں کرم تے کوئی نہیں۔ اوئے آ کے کھس کے حق دی گل کردا ایں، تینوں جوزی شرم تے کوئی نہیں۔ والسلام جی۔